بگو، اوئے بگو اوئے۔ جی بھلوان جی۔ تینوں کہیا سی بشیرے دے پنڈ جانا۔ اچھا۔ تے ہالے تک اوتھے کوئی کارروائی کیوں نہیں ہوئی جگو تے بگو؟ ٹھیک اے بھلوان جی، ہنے کارروائی کردے نیں۔ گھوڑیاں تے کاٹھیاں پا لو تے راہ چ تندور پیندا، اوتھوں آلو والے نان لے لینا اوئے۔ ٹھیک ہو گیا چودھری صاحب۔ تے فٹافٹ جا کے مینوں دسو کہ کی کارروائی پائی جے۔ جے بشیرے دے گھر اک وی بھانڈا یا کوئی اوہدی نویں جتی یا کوئی کپڑا رہ گیا تے تہاڈے بہت برا پیش آوے گا پہلوان۔ ایہہ گل میری اک یاد رکھ لینا اوئے کہ بشیرے نے میرا بڑا نقصان کیتا اے۔ اوئے، اوہنے تے میرے داگی امب وی نہیں چھڈے۔ اوئے، لیچیاں نوں گھن پے گیا سی، اوہ فیر وی کھا گیا۔ تے تسی اوہدا اک اک بھانڈا چک کے میرے کول پہنچا دیو اوئے۔ جے کہنا تے میں علاقے دے ڈپٹی نوں وی فون کر دینا۔ بول اوئے، کر دیاں فون؟ توں پہنچ گھوڑیاں تے کاٹھیاں پا کے تے تیرے مگرے ہی ڈالے وی آ جان گے۔ ہاں ڈپٹی بدیال، پہلے تیرا ڈالا نہیں جانا چاہیدا۔ اوئے بشیرے دے گھر دے بھانڈے، جتیاں، کپڑے، ہر شے چک کے لینی اوہناں نے۔ تے اوہناں کول آلوآں والے نان ہی، اپنی نفری نوں وی کھوا لویں۔ او تے فیر کی ہویا؟ نال رائتہ، سلاد، تندوری چکن، ہر شے بھیج دیاں گا۔ اوئے جگو تے بگو نوں راہ چ ڈکیں کوئی نہ اوئے۔ تے فوراً کارروائی پا کے سارا کجھ کر کے، سارا کجھ بشیرے تے پا دئیں۔ ایہنے اپنے کپڑے جتیاں آپ ہی غائب کیتے نیں۔ بھلوان دا ناں نہ آوے۔ آ بھلوان نے وی تے نواں سوٹ پانا اوئے۔ آ رکھ ایتھے۔